ہاں وی جدیا، فصلاں دا دھیان وی رکھ رہیا کہ صرف بدمعاشی ول ای دھیان اے تیرا؟ توں فکر ای نہ کر سدو بدمعاش، ایہہ پیلیاں، جائیداداں تے مربعیاں تے قبضہ کرنا صرف تیرا ای کم اے۔ ہاں۔ عام بندہ تے ایتھے کوئی پھڑک وی نئیں سکدا۔ ایہہ پیلیاں، ایہہ جائیداداں تے سدو بدمعاش دا ناں ہویا پورے ضلعے چ تے ایویں نئیں ہو گیا۔ کیا بات اے، سدو بدمعاش تے بندہ مار دیوے ٹھاہ کر کے۔ اسیں ایویں نئیں تیرے شاگرد ہوئے، کسے گل نال شاگرد ہوئے آں۔ او بس کر اوئے جدیا، بس کر۔ ایتھے رک جا سدو۔ اوئے نہ توں میریاں زمیناں دا قبضہ دینی ایں تے نہ کوئی ٹھیکہ دینی ایں۔ اوئے ہر واری توں ای واہندی ایں تے توں ای بیجدی ایں۔ ایہہ توں ناانصافی کر رہی ایں سدو۔ اوئے ببلو، اپنی موت نوں آواز دے لئی اج توں سدو بدمعاش دا راہ ڈک کے۔ او جیدیا، او جیدیا، دس ایہنوں، ایہنے کداں راہ ڈک لیا، ایہنوں پچھ۔ سدو، اک سائیڈ تے ہو جا توں۔ جھاڑو پھیرن لگا توں؟ اوئے جگتاں نہ کر اوئے۔ او جگتاں کاہدیاں بھائی، میں اوہنوں زمین دتی آ تے اپنی زمین دی گل بات نہ کراں میں؟ سدو، توں کہویں تینوں مار دیاں ٹھاہ کر کے۔ او چپ کر اوئے، جنی دیر تک سدو بدمعاش جیوندی آ، اونی دیر تک ایہو جیہے لٹر پھٹر جیہڑے میں آپ ای نبڑ لاں گی۔ او بس کر دے سدو، بہت ہو گیا تیرا ظلم۔ او نہ توں سانوں کجھ دینی آ، او جدوں آؤنے سانوں دھمکیاں دینی اے۔ اوئے میں اس زمین دا مالک ہاں تے توں مینوں زمین نئیں دیندی۔ مینوں لگدا تیرا بندوبست کرنا ای پئے گا۔ او بس کر او ببلو، بس کر۔ بندوبست کرنا پئے گا۔ ایہہ تھانے نئیں تے ایہہ کچہریاں نئیں۔ جا جتھے تیری دوڑ لگدی اے لا لے۔ تے فیر سدو یاد رکھیں ایہناں قول تے ایہناں گلاں نوں۔ میں زمین تیرے کولوں واپس لے کے دساں گا۔